الحمدللہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یسألونک ماذا ینفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامی والمساکین وابن السبیل وما تفعلوا من خیر فإن اللہ بہ علیم صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین اما بعد ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود و سلام پڑھنے کنجوسی نہیں کرنی۔ آج جمعۃ المبارک دا دن ہے۔ جمعۃ المبارک دا دن کملی والد دی ذات تے درود و سلام پڑھنا ایک اعلیٰ عمل ہے تے ہر حضور علیہ السلام دا غلام اے یقین اور اعتماد رکھ کے باوے میں اتھے درود و سلام پڑھدا پیا کملی والا مدینہ شریف روزہ دے اندر میرا درود و سلام سندا پیا۔ باواز بلند پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، الصلاۃ والسلام علیک یا نور من نور اللہ، وسلم علیک وعلی آلک واصحابک یا محمد رسول اللہ۔ حضرات محترم، آج دی پروقار پر بہار پر انوار محفل سالانہ محفل میلاد مصطفیٰ ملک محمد عالم شیر سوٹا دے دیرہ تے سجائی گئی۔ عالم شیر دے والد مرحوم دے سال ثواب واسطے اس محفل دا انعقاد کیتا گیا۔ دلی دعا ہے کہ اللہ رب العالمین مرحوم دے درجات بلند فرماوے، اللہ پاک مرحوم نو جنت الفردوس چالا مقام عطا فرماوے۔ سٹیج دی زینت استاد الفاظ جناب مولانا قاری طاہر حسین صاحب اور یادگار اسلاف حضرت علامہ مولانا استاد شہاب الدین صاحب اور دیگرین حاضرین و سامعین، اہل خانہ نے تانوں بھی دعوت دیتی، مینوں بھی دعوت دیتی، اساں صاحب حاضر ہو گئے اور بڑی خوشخبری اور خوش قسمتی علاقے واسطے میں تو بات انشاءاللہ تعالی خطابت میدان دے اندر ایک بہت بڑا نام رکھن والی شخصیت خطیب پاکستان مقرر شیری بیان حضرت علامہ مولانا امان اللہ سواگی صاحب آپ دا بیان ہو سی اور انشاءاللہ تعالی تواڈی سوچ مطابق بیان کرے سن۔ چند لمحات میں آپ حضرات دے سامنے گزارشات پیش کرے ساں، انہاں دے آنے ہی انہاں دا بیان شروع ہوئے سی۔ آپ حضرات نو دعوت ملی، مینوں دعوت ملی، اسیں آ گئے۔ آج میرے دوستو ایک تے جمعہ دا دن اور دوسرا میلاد مصطفیٰ اور تیسرا انہوں نے دعوت دیتی۔ میرے دوستو یہ ہر عظمت والی چیز ہے۔ جمعہ دا دن سید الایام ہے اور میلاد مصطفیٰ حضور علیہ السلام دا ذکر ہے۔ اگر اللہ رب العالمین دی ذات تو بعد کسے دا ذکر ہے تو کملی والے دا ذکر ہے۔ پھر یاد رکھنا کسے نو دعوت دیونا گھر بلاونا اے وی انبیاء کرام دی سنت ہے۔ دوسرا پارا آپ حضرات دے سامنے کہتے مقدس تلاوت کیتی یا سلونک ماذا ینفقون۔ ایک حضور علیہ السلام دے بزرگ صحابین انہاں ایک دن کملی والے دی بارگاہ دے اندر التجا کیتی، الہ العالمین اساں کیڑی چیز خرچ کراں۔ رب العالمین نے وہی نازل فرما دیتی ہے کملی والے
اے تواڈے کول پوچھدے نے کیڑی چیز خرچ کراں، کل اے محبوب تساں فرما دیو۔ یاد رکھنا پورا قرآن مجید نازل رب العالمین کیتا آیا کملی والے کول، اگے صحابہ تک اور آون والے کل مسلمانہ تک، کملی والے دی زبان چو نکلیا پھر پہنچیا۔ آخر قرآن مجید سارا کملی والا گے درس دے رہا، لیکن کل لفظ کیوں آ گیا؟ اتھے علماء کرام فرماندن جتھے رب العالمین کل فرما دے وے، اللہ رب العالمین کوئی خاص اپنے محبوب نو پیغام دیونا چاہندا۔ قل هو اللہ احد، اے محبوب تساں فرما دے اللہ ایک کے۔ اتھے اللہ رب العالمین آپ ہی آکھ سکدائی او لوگو مینو منو میں ایک ہاں، لیکن نہیں، رب العالمین فرمایا محبوب تساں فرما دیو لوکاں نو دسا دیو جی اللہ ایک نے۔ اتھے اللہ رب العالمین نے فرمایا کل ما انفقتم، تساں اپنے رزق دے وچوں جو کچھ خرچ کرنا چاہندے ہو، من خیر فللوالدین، سب تو پہلے تواڈے حقدار ہیں تواڈے والدین۔ اگے قرآن مجید یہ نہیں آکھیا والدین زندہ ہیں تو انہاں دی خدمت کرو، والدین زندہ ہیں تو انہاں نو چیز لے دیو، والدین زندہ ہیں تو پہلے انہاں نو پانی پلاؤ بعد چاپ پیو، والدین زندہ ہیں تو پہلے انہاں دا کپڑا لو بعد چاپنا نہیں۔ رب العالمین نے فرما دیتا من خیر فللوالدین، سب تو پہلے والدین تے خرچ کرو، تو پتہ چلا والدین تے خرچ کرنا قرآن مجید اندر حکم ہے۔ ماشاءاللہ استاد محترم حضرت علامہ مولانا شیر محمد سیالوی صاحب سٹیج دی زینت۔ قرآن مجید یہ نہیں آتا زندہ ہیں تا خرچ کرو، فوت ہو گئے تا چھوڑ دیو، نہیں، زندہ ہیں واتوی انہاں دی عزت کرو، خرچ کرو، اگر دنیا چھوڑ کے چلے گئے انہاں نو بھول نہ ونجو، ان رب دے دیتے ہوئے رزق وچوں پھر بھی انہاں واسطے صدقہ کریں دے رہو۔ والاقربین، بعد رشتہ دار، والدین تو بعد یہ بھی یاد رکھنا۔ زکات، صدقات، خیرات، یہ بھی اپنے رشتہ داراں دے سب تو پہلے ویکھو، انہاں دے اندر کوئی غریب ہے تو اس نو سب تو پہلے دیو۔ زکات جڑی فرض ہے وہ اپنے پوتر نو نہیں دے سکدے، اپنے پوترے نو نہیں دے سکدے، اپنے والدین نو نہیں دے سکدے، بھتیجے نو دیو، بھڑے نو دیو، انہاں نو دے سکدے ہو۔ شریعت اندر ہے اگر تساں انہاں نو زکات سمجھ کے دیندے ہو، صدقہ سمجھ کے دیندے ہو، وہ نہیں لیندے تو انہاں نو بطور تحفہ سمجھ کے دے دیو۔ بھتیجا پاس ہوئے اس نو تحفہ سمجھ کے دے دیو، بھتیجے تو پاس ہویا تیرا تحفہ۔ اس طرح من خیر فللوالدین والاقربین، اقربا تو بعد، رشتہ داراں تو بعد، والیتاما جڑے تواڈے علاقے میں یتیم ہیں، والمساکین جڑے مسکین ہیں انہاں نو دیو، وابن السبیل وما تفعلوا من خیر فإن اللہ بہ علیم۔ یہ جڑی تساں نیکی کریندے ہو اللہ رب العالمین اس نیکی نو جاندا۔ اس آیت دے اندر اللہ رب العالمین نے اپنے بندے نو دعوت دا بھی ذکر دیتا، جو کچھ میں تانوں رزق عطا کیتا اس دے وچوں اپنے رشتہ داراں دی دعوت بھی کرو۔ سب تو پہلے والدین نو رکھیا، اج نہ کیا کیتا اپنے ڈیرے تے محفل سجا کے تے ہی آکھیا اے ساڈے رشتہ دارو علاقے والے آ ونجو،
عالم شیر تو انہوں دعوت دیتی ہے، میرا والد چلا گیا، میں اس نو بھولا نہیں ہاں، آج بھی یاد رکھو یا اس نو اصال ثواب کرن واسطے میں محفل سجا رہا، تساں آ ونجو تواڈی دعوت ہوئے سی، میرے والد دے اصال ثواب ہوئے سی۔ اور یاد رکھنا یہ دعوت کرنا انبیاء کرام دی سنت ہے۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ نبینا علیہ السلام جدن بھی دسترخوان تے باندھے ہن کھانا کھاون واسطے، مہمان کوئی نہ ہویا، مہمان دی تلاش وچ نکل پاؤندے ہن، حتیٰ کہ 2 میل سفر کر ویندے ہن، 2 میل سفر کرن تو بعد وقت بھی مہمان نہ ملیا، اگے سفر کر ویندے ہن، کوئی بھکھا پیاسا ملیا اس نو لے آندے ہن، نال اپنے دسترخوان تے بوا کے کھانا کھویندے ہن۔ تو میرے دوستو یہ دعوت کرنا انبیاء دی سنت۔ ایک دن جناب ابراہیم علیہ السلام دے دسترخوان تے یہ جڑے آئی ٹیبل تے کرسیاں آ گئے نا، یہ بات دی گل ہے، سنتے تلے بہ کے کھاؤ، چٹائی تے بہ کے کھاؤ، دسترخوان تے کھانا رکھ کے کھاؤ۔ اگے تے کرسی ہاں لیکن ہن شہری رواج چل گیا، ٹیبلاں دے آسو پاسو کھلو کے اٹھ بیٹھا ہوئے نا، داند بیٹھا ہوئے، اس دا مالک چھبے چ توڑی لے کے گھا لے کے آندہ پہ وہ کھڑا ہو ویندا، ہونے میرا مالک کھرلی پیسی تے میں کھاساں۔ آج کل ایسا مسلمانہ دا یہ حال بن چکا، کھڑیاں ہو کے کھاونا شریعت دے خلاف ہے، سنت دے خلاف ہے۔ تو اساں جس وقت سنت دے خلاف کام کر کے دن پھر اساں نو بیماریاں نے بھی لپیٹ لیا۔ ایک بادشاہ اسلام لے آندہ حضور دی زہری حیات دے اندر، تے حضور علیہ السلام نو عرض کریندا، یا رسول اللہ مدینہ شریف دے اندر حکیم کوئی نہیں، آکھو تو میں حکیم بھیج دیواں۔ کہ وہ نبی وام مسائل فلا تنہر، اے محبوب کوئی سوالی آونی جھڑکنا نہیں، خالی نہیں موڑنا۔ آپ نے فرمایا بھیج دے۔ وہ حکیم آ کے مدینہ پاک وچ بہ گیا، کئی دن گزر گئے، اس کو دوائی لین کوئی نہ گیا۔ آکھے تھے تے میں بہ کے اپنی حکمتیں ہی بھول ویساں، اپنے کشتے بناونے ہی بھول ویساں، میرے کو دوائی لین کوئی نہیں آیا۔ حضور علیہ السلام دے کول آیا، آ کے عرض کی تھی، یا رسول اللہ اتنا عرصہ ہو گیا، میرے کول ایک بندہ دوائی لین بھی نہیں آیا۔ حضور نے فرمایا انہاں دا چلنا پھرنا، کھاونا پیونا، اٹھنا بیٹھنا سارا میرے حکم مطابق ہے، 1 مہینہ نہیں پورا سال بیٹھا رہا، پوری زندگی بیٹھا رہا، میرا صحابی تیرے کو دوائی لین کوئی نہ آسی۔ اج اساں جانوراں دی طرح کھاونا کھڑیاں ہو کے شروع کر دیتا، دب کے رج کے کھا لیا، تو پانی پیونا شروع کر دیتا۔ وقت سانو بد ہضمی، بلڈ پریشر، دل دی مرض، شوگر، اس ساریاں مرضاں نے گھیر لیا۔ کاش اساں سنت دے مطابق چل دے تے بیماریاں سارے نیڑے نہ آنیاں، اور یہ تکلیفاں بھی نہ آنیاں، تنگ دستیاں بھی نہ آنیاں، ساری سونی زندگی گزر دی۔ آج بھی میرے دوست لوٹا، اگر گنہگار بندہ رب دی طرف 1 قدم چل کے آوے، رب دی رحمت 70 قدم چل کے آندی، آ میرے بندے تو میری طرف آتے صحیح۔ تے آج دی آون والی رات تیرے میرے اعمال نامے اس دے سامنے پیش ہو سن، تے آج دی رات ہو سکتا آون والے سال تیری میری اجل بھی لکھی ونے۔ غنیمت سمیت پیچھے جڑیاں غلطیاں ہو گئیاں نو سار سجدے دے رکھ کے معافی منگنا تیدا کام ہے، معاف کرنا اس رب العالمین دا کام ہے۔ ہو سکتا آج دی رات تیری میری موت لکھی ونے، دعا کر الہ العالمین موت دے میں تے ایمان تے موت دے میں، تے کل قیامت والے دن سب تو پہلے نہ پوچھے ویسی ویکھن مکان کتنے بنایا،
جائیداداں کتنیاں بنائیاں، کاراں مربے کتنے آن، کل قیامت والے دن سب تو پہلی پوچھ نماز دی ہو سیا، دوسری پوچھ قتل دی ہو سی۔ قتل کیڑا؟ جڑیاں نہ حق بچیاں قتل کیتیاں گئیاں، جس طرح پچھلے دن سارے ضلع میاں والی وچ لیکن بڑا عجیب واقعہ پیش آیا۔ 7 دنوں دی بچی نو باپ نے 5 گولیاں مار کے شہید کر دیتا۔ میرے گھر پہلی بچی کیوں ہوئی ہے؟ یہ تے میرے دوست کفار دا طریقہ ہے۔ امام الانبیاء دے دیوانوں حضرت ابراہیم علیہ السلام دے کول ایک مجوسی ایک دن مہمان بن گیا۔ آپ نے کھانا پیش کیتا، آپ اس کو آکھن لگے تو میرا دین اپنا گن، اسلام تے آون، تیرے واسطے بھلائیے۔ وہ اٹھی کے چلا گیا۔ رب العالمین نے فرمایا پیارے خلیل اس دی عمر 40 سال ہو گئی، جس دن تو پیدا ہویا آج تک میں نو اس منیا نہیں، میں نو اس تسلیم نہیں کیتا، واتوی 40 سال ہو گئے، میں اس نو رزق دے رہا، اس دا رزق نہیں روکیا، آج تیرے کو لایا تو اپنے دین دی تبلیغ کرن لگ گیا۔ کھانا دیونا تے انسانی ہمدردی ہے۔ ابراہیم علیہ السلام اٹھے، اس دی تلاش کی تھی، اس نو تلاش کر کے لے آئے، نال بٹھایا، کھانا پیش کیتا، آکھیا تو اٹھی کے چلا گیا، میں نو رب العالمین نے اس طرح فرمایا تے میں تینوں واپس بلا کے لے آیا۔ جس وقت اس نے اللہ رب العالمین دی گال سنی، 40 سال ہو گئے میں اس نو تسلیم نہیں کیتا، 40 سال ہو گئے میں اس نو رب نہیں منیا، واتویو میں نو رزق دے رہا۔ اس نے کلمہ پڑھیا ابراہیم علیہ السلام دا تے مسلمان ہو گیا۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول نعرہ اللہ، حیدری۔ یا علی۔ حضرات محترم، ایت ابراہیم علیہ السلام توارے میرے نبی حضور دے ایک صحابی ہے، اس نے 1 مہینے دے کارے تے غلامہ گدی۔ صحابی حضور علیہ السلام نے فرمایا میرے صحابی اے دسا تینوں پتہ ہے تو مہینہ جیندہ راسیں جتیں ادھار کیتا، لیکن حضور علیہ السلام دے کول ایک مہمان آیا، حضور دا ایک صحابی غلام ہے، آپ ایک کافر کول بھیجیا، آکھیا ون کہ اس نو آکھ سارا مہمان آ گیا، اساں نو آٹا دے دے تے رجب دے مہینے دے اندر تینوں اساں تیرے ادھار دے دے ساں۔ وہ کافر آئی، وہ آکھن لگا میں تارے نبی نو نہ تسلیم کریندا، میرے کول کوئی چیز گروی رکھاؤ میں تو انو آٹا دے ساں۔ اچھا یہ تے حضور علیہ السلام دی محبت ہے، مہمان واسطے انتظام پین کریں دے۔ یاد رکھیا ہے حضور علیہ السلام دا فرمانے دی شان ہے، اگر کسے بندہ مومن دے گھر کوئی مہمان آندا، وہ بندہ مومن دے گھر 1000 رحمتاں گھن کے آندا، 1000 برکتاں گھن کے آندا۔ پھر گھر والے اس نو کھانا پیش کریں دین، جس وقت تو پہلا نوالا پہلا گراں توڑ کے موج پیندا، گھر والے نو اللہ پاک ایک حاج ایک عمرے دا ثواب عطا کریں دا۔ مثلا نہ جالم شیر دے گھر مہمان آئے، محفل تو بعد انہوں کھانا پیش کرے سن، کسے پہلا نوالا اٹھا کے موج پایا، اللہ پاک انہوں ایک حاج اور ایک عمرے دا ثواب عطا کرے سن۔ ایک اور حضور علیہ السلام دا فرمانے دی شان ہے، بندہ جس وقت مومن دے گھر مہمان آندا برکتاں لے کے آندا تے جس وقت واپس لوٹدا اس دے گھروں بیماریاں واپس لے کے لوٹدا۔ اے نہ سمجھایا جو بندہ کسے گھر وچ آیا جنہیں آج کل کرونا پھیلا ہویا، مثلا کوئی آوے تھے تے آکھن اتھوں میں ویندا پیا تے کرونا لے کے ویندا پیا، نہیں اس دی آون دے نال برکتاں ہوئیاں تے جس ویلے وہ گھروں واپس لوٹ سی اللہ پاک تورے گھروں مصیبتاں اٹھا چھڑے سی۔ تے یاد رکھیا ہے مہمان گھر آ ونجے
تو مہمان نوں دروازے تک پہنچاونا الوداع کرنا بھی حضور دی سنت ہے تے حضور دی ایک سنت ادا کرنا 100 شہید دا ثواب ہے اے تے حضور علیہ السلام دی مہمان نوازی ہے آؤ حضور علیہ السلام جنہاں صحابہ دے گھر تشریف لے کے ویندے اسن کے عالم ہوندا اسی حضور علیہ السلام ایک دن گھروں نکلے بیر رستے دے اندر جناب سیدنا صدیق اکبر مل گئے دوسرے نمبر تے حضرت عمر فاروق مل گئے انہیں دہائیں صحابہ کو حضور علیہ السلام پوچھ دین اے دسا توڑے بیر نکلن دا مقصد کیوے یا رسول اللہ گھر وچ بیٹھے ہاسے تے بھوک پیاس ستایا بیر نکلیاں حضور نے فرمایا مینوں بھی یہی چیز لے کے بیر نکلیے آؤ چلو میرے نال تے آپ ایک انصاری صحابی دے گھر پہنچے ابو الہیشم دے گھر پہنچے یاد رکھنا میرا نبی غار وچ ونجے او غار برکت والی میرا نبی جس تھاں تے ونجے او تھاں برکت والی پورا قرآن مجید میرے یار دیاں اداواں دا نا ہے جس وقت میرے یار مکے وچ آئی قرآن مجید مکے نازل ہوندا رہیا او مکی صورتاں بڑھ دیاں رہیاں میرا یار مکے نو کوچ کر کے مدینہ شریف آ گیا پھر قرآن مجید بھی پیچھے مدینے آ گیا او قرآن مجید مدنی بندا رہیا تا پورا قرآن مجید میرے یار دیاں اداواں دا نا ہے میرے یار نے جتھے جتھے قدم رکھیا او تھاواں بھی برکتاں والیاں ہو گئیاں یا علی یا رب یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد یاد رکھنا حضور دی آمد تو پہلے مدینے نو یسرب آکھا ویندائی بیماریاں دا گاڑ آکھا ویندائی جس وقت کملی والے نے قدم رکھیا پھر وہ مدینہ بن گیا جس وقت کملی والے نے مدینہ شریف دے اندر سجدے کیتے جتھے کملی والے دے قدم لگے حضور دے روزہ مبارک تو لے کے حضور دے منبر مبارک تک جتھے کملی والے دے قدم لگتے رہے وہ جگہ جنت بن گئی امام الانبیاء دے دیوانوں حضور علیہ السلام جنہاں صحابہ دے گھر تشریف لے کے ویندے ہو سن صحابہ دی خوشی دا کے عالم ہوندا ہو سی حضور علیہ السلام ایک انصاری صحابی دے گھر گئے ابو الہیشم دے گھر گئے تے گھر جا کے یاد رکھنا حضور علیہ السلام مختار کلن اللہ نے آپ نو سب کچھ اختیار عطا کیتا لیکن حضور بھی جنہاں صحابہ دے گھر ونجنا پہلے دستک دیندیان سلام پیش کریندیان پھر گھر داخل ہوندیان تے ایتے اساں آدھیاں جی فلان دا گھر اساں نو پوچھن دی ضرورت کوئی نہیں چلے وینیا نا شریعت دے اندر ہے اگر بھائی بھائی دے گھر ونجے اجازت لے کے ونجے اگر بیٹا باپ دے گھر ونجے اجازت لے کے ونجے کیڑا رشتہ بھی ہے کسے دے گھر ہی داخل ہوئے شریعت آدھی ہے تیرے نبی دی سنت داخل لے کے اجازت لے کے گھر بھی داخل ہو امام الانبیاء دے دیوانوں حضور علیہ السلام ابو الہیشم دے گھر پہنچے ابو الہیشم گھر وچ نہیں آپ دی گھر والی نے حضور نو ویکھے تے مسکرا پئیاں اس واسطے مسکرائیاں آج کملی والا سارے گھر آ گیا تے آج 14 صدیاں بعد ہر عاشق دی خواہش ہے سننا ہے آقا آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ ہر امتی خواہش کریندہ یا رسول اللہ میرے گھر بھی آؤ یاد رکھنا حضور اس دنیا تے تیرے گھر وچ نہ آئے
تو حضور دی مرضی ایک طرح گھر ہے حضور علیہ الصلوۃ والسلام اتھے آونا ہی وہ کیڑا گھر جس میں اساں قبر آدھیاں گور آدھیاں نقلی گھر کو گھر کہیں اصلی گھر کو کہیں گور جانے والا اپنے گھر گیا پیچھے مچائیں لوگ شور او ونجن والا تے اپنے پکے گھر ویندا پیا یاد رکھنا اتھے نبی کریم آونے اتھے نبی نو منہ وکھاون واسطے کوئی چیز گھنوان آج یہ رواج ہے کسی دے گھر ونجا تو جو موسم دا فروٹ ہوئے وہ لے کے وینیا ہے کہ نہیں مثلا آج کل مالٹا ہے اصل ساں یار فلاں دوست کو ویندے پیاں تو سانو اچھا مالٹا دے جڑا 100 روپیے 150 روپیے درجن ہے جو میں فلاں رشتہ دار کو ویندا پیاں فلاں دوست کو ویندا پیاں تے تحفہ لے کے ونجا یا کسی رشتہ دار دی کوئی خوشی ہے کسی دے گھر بچہ پیدا ہویا کسی دے بچے دی شادی ہے کوئی بھی خوشی ہے اکسو آلہ مٹھائی دے میں اس دے گھر ویندا پیاں میں اچھے تحفہ لے کے ونجا تے تو قبر جتھے ویندا پیاں جتھے تیرے نال ملاقات ہونی ہے نبی کریم دی کم از کم ہور نہیں تے 5 وقتہ نماز تیرے کول تحفہ ہووے تے تیرے منہ تے سنت تحفہ ہووے تاکہ حضور علیہ الصلوۃ والسلام ویکھ کے مسکرا پون میرا یار میرا امتی قبر تے آ چکا لیکن میری سنت تے منہ تے لئی ودا لیکن آج سارا کے رواج بن چکا او جی حجامت کراونا جمعہ والے دن سنت ہے تو جمعہ والے دن ون کے حضور دی سنت دا قتل کیتا یہ حجامت نہیں ہے حجامت جڑی حضور دی سنت ہے او زیر بغل وال زیر ناف وال داڑی دا خط زلفہن تے پچھے دا خط ان ناخن مچھان دے تلے وال انہاں نو حجامت آدن حضور دی سنت دا قتل نہ حجامت نہیں ہے تے کفار نو خوش کرنا کم از کم 5 ٹائم دی نماز اپنا تاکہ تو قبر بعد وچ ونجے پہلے تیری نماز پہنچی کھلوتی ہوئے عذاب والے فرشتے اگر پیراں والی سائیڈ دے روان دین تو مسجد راون ونجن والی نیکی اگے ہو ویندی ہے کھڑیاں ہو کے قیام کرنا اگے ہو ویندا خبردار اس سائیڈ دے رو نہیں آ سکدا انہاں قدماں نال چل کے مسجد راندا ویندا ہے انہاں قدماں تے کھڑیاں ہو کے رب العالمین دی بارگاہ وچ کھڑا ہوندا ہے امام الانبیاء دے دیوانوں حضور علیہ الصلوۃ والسلام ابو الہیشم دے گھر گئے گھر والی کو پوچھیا ابو الہیشم دی گھر والی کو گھر والا کتھے وہ آکھن لگیاں جی سارے واسطے پانی لین گئن اتنی دیر ابو الہیشم آ گئے آ کے آدین خدا دی قسمیں میرے گھر جتنا اعلیٰ مہمان ہے کسے دے گھر مہمان نہ ہو سی امام الانبیاء دے دیوانو حضور علیہ الصلوۃ والسلام نو سامنے بٹھایا تازہ کھجور پیش کیتیاں گھر دے اندر ایک بکری ہے ذبح کر کے بھون کے اس دا گوشت پیش کیتا حضور علیہ الصلوۃ والسلام نے دعوت نو قبول کیتا صحابی واسطے دعا کیتی تے چل پے ایک اور حضور علیہ الصلوۃ والسلام دے صحابی نے حضرت سعد ایک دن حضور علیہ الصلوۃ والسلام اس دے گھر گئے دروازے تے کھلو کے سلام پیش کیتا آکھیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آج کل سارا تے جڑا سلام ہے نا اکثر گالیاں تو فلانا ڈھنگانا ٹھیک ودا اتنے دن ہو گئے نظر کوئی نہیں آیا نہ میرے دوست حضور نے فرمایا جس وقت میرے 2 امتی آپت ہاتھ ملے سن جس وقت کو ہاتھ ملا کے ہاتھ لیندے راسن انہاں دوہیں میرے امتیاں دے گناہ جھڑ دے راسن آج سارے تے سلام دعا بھی گالیاں تو شروع ہوئی تے پرو انہیں ہاتھ کار چھوڑا یہ ہاتھ ملایا ہی صحیح تاں انہیں ہاتھ دوتے انگلیاں رکھیا نا ہاتھ ملا انگوٹھے نال انگوٹھا ملا
اس طرح ہونا چاہیے. ہوں میں تمہیں اتنے دور بیٹھا کہ سمجھاواں, کسے پوچھنا ہوئے تو بعد ہی پوچھ کے لے آئے. اے سنت سلام کر السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. تیتھے سلام ہون, تیتھے برکتاں ہون, تیتھے رحمتاں ہون. حضور صحابی نو سلام پیش کیتا, صحابی اندر بیٹھا تے دل دے اندر آدھا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. حضور نے دوسری دفعہ سلام کیتا, اس نے دل جواب دیتا. تیسری دفعہ سلام کیتا, اس نے دل جواب کی دیتا. حضور لوٹن لگے, شاید میرا صحابی گھر نہیں یا مصروف ہے. وہ پیچھے دوڑا, حضور نو بلا کے لے آیا. آکے آدھا کملی والے تو آدھا پہلا سلام بھی میں سنا, دوسرا سلام بھی سنا, تیسرا سلام بھی سنا. جواب یا رسول اللہ میں دل اچ دیتا, اس واسطے اچھا نہیں دیتا تو سا ایک سلام کر کے چپ کر ویندے. بار تو سا سلام پہ آئے کریں دے, بار بار تو آدھے سلام کرن دے نال میں تھے رب دیاں رحمتاں پیان وستیاں. کیونکہ کملی والے دی زبان او زبان ہے جس دے بارے اللہ رب العالمین فرمایا ان ہوا الا وحی یوحا. اے محبوب تیری زبان وچ میں اللہ رب العالمین بولدا ہوں. تے اس زبان وچوں صحابی تے سلام آندا پیائی. صحابی جواب اچا نہ دیندا جے حضور بار بار پین سلام کریندے تے مینوں رب العالمین دی سلامتی ملدی پئی ہے. امام الانبیاء دے دیوانو حضور علیہ الصلوۃ والسلام نو گھر بٹھایا, انگور پیش کیتے. حضور علیہ الصلوۃ والسلام خوشی دے نال تناول فرمائے. حضور علیہ الصلوۃ والسلام نے اس واسطے دعا کیتی, الہ العالمین اس نو برکت عطا کر. حضور نے فرمایا صحابی اللہ نے فرشتیاں نو حکم دیتا, انہاں تیرے واسطے استغفار کیتا. اتے صحابہ دی خوشی دی ہوندی آئی گل جی حضور علیہ السلام تشریف لے آندیاں. آؤ پیچھے چلاں جی تو گل شروع ہوئی آئی. حضور علیہ السلام دے کول ایک صحابی موجود ہیں, حضور دا غلام آ گیا. حضور دے غلام نو حضور علیہ السلام فرمایا وان چلا وان فلاں کافر کول, کافر نو ان کے آگ. حضور علیہ السلام آتے پین میرا مہمان آ گیا, میں نو آٹا دے دے, رجب وچ میں تینوں واپس کر دے ساں. آکھن لگا میں کافر ہاں, تواڈے نبی نو نہ منیندا. گل اس طرح ہے کوئی میرے کول کوئی چیز گروی رکھو تانوں آٹا دے دے ساں. حضور نے فرمایا میرا صحابی میرے کول میری زرہ پئیے, اٹھا لے ون کے اس نو دے دے, گروی رکھا دے, آٹا گھن کیا. حضور نے فرمایا اگر میں نو آٹا دے دیندا تے میں اس نو ادھار واپس کر دیندا. میں زمین تے بھی امین ہاں, آسمان تے بھی امین ہاں. تے یاد رکھنا نبی امین دے امتی ہو, سانو بھی امین ہونا چاہیے. کل قیامت والے دن حضور فرما دیتا جڑے اساں اپنے ظلم ڈاڈے ہون دی وجہ تے, ظالم ہون دی وجہ تے بھرا دا حق کھا وینیا, حال واون لگیا ہے کوڑ بھائی دیر چلا گیا, بھائی دے مکان دا حصہ گن گدا, یا جڑے سیاسی ہو گئے یا کوئی اور ہو گئے, یہ جڑیاں جائیاں تے پے ویندن اللہ واسطے آلیاں تے اور اس قسم دا حق کھاون واسطے جڑے کام کر رہے ہیں. کل قیامت والے دن حضور فرما دیتا اوے تو کلمہ تے میرا پڑھتا ہے, امتی تے میرا کھوینا ہے, تے میرے بچپن والی حدیث نہیں سنی جرن میری ماں اماں حلیمہ نے میں نو ایک سیڑ دا کھیر پلایا آئی, دودھ پلایا آئی, دوجے پاسے پاونا چاہے آئی, میں رخ پھیر لے آئی. کیوں؟ وہ میرے ایک رضائی بھائی دا حق آئی, اس واسطے وہ میرا حق نہیں, میں بچپن بھائی دا حق تلف نہیں کیتا. تے تین کیڑے نک نال بھائی دا حق کھا گیا ہے, تو کیڑے نک نال اللہ واسطے والی جان تے قبضہ کر لیا ہے. اس دن حضور یہ فرما دیتا تھا کہ ہو ویسی تیرے میرے نال. اور یہ بھی یاد رکھنا اگر کسی نے کسی دی زمین تے قبضہ کیتا, کل قیامت والے دن وہ زمین اٹھا کے
اس دے وچ سوراخ کیتا ہوئے سی، اس سوراخ دی جڑی مٹی ہو سی وہ اٹھا کے اس دے آسے پاسے پائی ہوئے سی، وہ زمین اس دے گاٹے دے پائی ہوئے سی۔ دنیا تے تو رہ کے اس زمین نو پسند کیتا، یاد بھی تین دے دیتی گئی، اٹھا کے اس نو میدان معاشرے پھر کسی نے مسجد دا حق کھادا ہو سی، کسی نے مدرسے دا حق کھادا ہو سی، کسی نے جنازہ گاہ دا حق کھادا ہو سی، کسی نے قبرستان دا حق کھادا ہو سی، کسی نے سیاستدان نے سڑک دا سولنگ دا نالیاں دا حق کھادا ہو سی۔ کل قیامت والے دن یہ سارے حق لانن دا توک بنا کے اس دے گلے دے پا دیتے ہوئے سن۔ حضور نے فرمایا میں امین ہاں اس زمین تے بھی اسمان تے بھی، اگر وہ میں نو دے دیندا تو میں اس نو واپس کر دیندا۔ اے میرے غلام اس زرہ نو اٹھا گھن ونج کے اس نو دے دے تے آٹا لیا۔ حضور علیہ السلام دے سامنے آٹا پیش کیتا گیا، حضور نے گھر بھیجیا، فرمایا اس نو تیار کرو، میرے مہمان واسطے روٹی تیار کرو۔ امام الانبیاء دے دیوانوں، اے سیرت ہے توارے میرے نبی دی، اے زندگی دا چال چلن ہے توارے میرے نبی دا، کس طرح سانو اعلیٰ اور اچھا دین پیش کیتا۔ اس دین تے چلنا میرے دوست مشکل کوئی نہیں، 5 وقت نمازی کو پوچھ گن کتنی اس دی زندگی دی سکون ہے، اور اس دا کتنا چہرہ حشاش بشاش ہے۔ امام الانبیاء دے دیوانو سال ثواب دی محفل ہے۔ آج نے علم شیر نے اپنے والد سال ثواب واسطے محفل سجائیے، سالانہ محفل ہے، اور اس قسم دا انعقاد، اس قسم دا طریقہ صحابہ کرام بھی اپنے فوت شدہ واسطے کریندیاں۔ بڑی مشہور حدیث ہے، حضور علیہ السلام دی بارگاہ دے اندر ایک صحابی حاضر ہوئے، سعد رضی اللہ تعالیٰ عنہ، آ کے عرض کریندن یا رسول اللہ میری والدہ زندہ ہے، میں گھر وچ وینام تو میں اس تے سلام کرینام، اگے دعاواں دیندی ہے تے میں تے رب دیاں رحمتاں دا نزول ہوندا ہے، میری والدہ فوت ہو گئی، ہن میں اپنی والدہ واسطے کے کراں؟ حضور نے فرمایا کھو کھٹا اس دی نسبت والدہ دیر کر، پانی لوگ پی سی ثواب تیری والدہ نو مل سی۔ آیت شور بکائے جس چیز پر غیر اللہ کا نام پڑ جائے وہ چیز حرام ہو جاتی ہے۔ تھوڑو کھو کھٹیا گیا تے خود تے کے لکھا گیا حاضر ہی ساتھ، اے کھو ساتھی والدہ واسطے، اس کھو وچو پانی صحابہ بھی پیتا، اس کھو وچو پانی حضور بھی پیتا۔ ساتھی والدہ خدا ہے یا غیر خدا ہے؟ یہ پیچھے سٹیج والے اس گالوں سمجھیں دے پہ ہو سن، خدا دی نہیں، خدا نہیں ہے، خدا دی مخلوق ہے۔ اس کھوتے نہ غیر اللہ دا گیا، پتہ چلا عمل کرن والا صحابی ہے، حکم دیون والا نبی آخر و زمان ہے، تے حکم پیرندہ کھو کھٹا، اس کھو دی نسبت ماں وال کرچا، پانی لوگ بھی سی ثواب تیری ماں نو مل سی۔ تے غیر اللہ جس دوتے نہ پہ ونجے وہ چیز حرام نہیں ہو ویندی، اس دا مقصد یہ ہو ویندا اے جو کچھ بھی آئی ہائی رب العالمین دی رضا واسطے، لیکن ثواب اس واسطے آئی۔ آج لنگر دے اہتمام ہے، خاصو تساں نا عالم شیر دے والد دے سال ثواب دا ہے، لیکن خاصو تساں ثواب اللہ رب العالمین اس نو قبر عطا کرے سی۔ اور یاد رکھنا جس وقت پچھلے سال ثواب کریں دن، جو کچھ بھی صدقہ تام کریں دن، تے رب دے فرشتے ایک نوری تھال اس نو پا کے قبر پہنچ ویندن، تے آدھے کے ہیں آیت شور بکائے یا رسول اللہ نہ آکھو جی کیوں، یا زندہ نو ندا ہے نبی سندا نہیں، تو قبر فرشتے ون کے کیا دن یا صاحب قبر الانبی کے حاضر ہی ہدیتن لہٰل کا فقبل ہا، اے گہری قبر والے تیرے گھر والے نے اے تحفہ پیش کیتا، تو اس نو قبول کر۔ اے گہری قبر والے اے جو کچھ بھی اساں اٹھایا ہویا، مثلا آج اس محفل دا ثواب، ذکر اذکار دا ثواب، لنگر پاک دا ثواب، علماء کرام دی آمن دا ثواب، اس ساری چیز نو
فرشتے ایک تھال وچ پاک انسان عالم شیر تے والد دی قبر وچ پہنچ وے سن اکسن اے گہری قبر والے تیرے بیٹے نے تیرے واسطے سالے ثواب کیتا تو اس نو قبول کر تے قبر وچ ونجن والا حضور علیہ السلام نے فرمایا ڈبن والے دی طرح ہوندا جس طرح کوئی پانی وچ بردہ پہ ہوندا او فریاد کریندا کہ فریاد کریندا مینوں بہر کڈ گھنو اس دی یہی فریاد ہوندی ہے نا تے قبر وچ ونجن والا ہی فریاد کریندا او کہ فریاد کریندا میرے پچھلے میرے واسطے کچھ کرو جس وقت دعا اس واسطے کریں اس دی ماں کرے اس دا باپ کرے اس دے بھائی کریں اس دے رشتہ دار دعا کریں اس دے خیش اقربا دعا کریں اس دے دوست دعا کریں وہ دعا اس کو پہنچ ویندی حضور نے فرمایا کہ ساری دنیا اور دنیا دے جو کچھ ہے اس نو قبر تے اندر دے دیتا ونیا اتنا اس خوش نہیں ہونا جتنا اپنے پچھلے دی دعا نال خوش ہو ویندا تو میرے دوستو اس سال بعد جس دن اپنے دوست اپنے خیش اقربا والدین جس دن وصال کریں دن اس دن انہوں نے یاد کیتا کرو انہاں واسطے سال ثواب کیتا کرو اس سب کچھ دا ثواب انہاں واسطے پہنچ دا حضور علیہ السلام سال بعد اپنے صحابہ دیاں قبراں تے بالخصوص جڑے شہداء ہن انہاں دیاں قبراں تے تشریف لے ویندے ہن تے اج رات بھی قبراں تے وینا حضور علیہ السلام دی سنت ہے تے اور یاد رکھنا اس دیاں راویہ او ہیں جنہاں دے بارے سانو کسے محدث نے کسے مفکر نے کسے مفسر نے نہیں دسایا تہاڈی ماں ہے قرآن مجیدہ دا نبی دی بیوی تہاڈی ماں ہے حضرت عائشہ صدیقہ فرمانیاں حضور علیہ السلام میرے کول تشریف لے آئے تھوڑی دیر آرام کیتا پھر اٹھی کے چلے گئے میں حضور نو تلاش کیتا حضور نو پایا تے کتھے پایا قبرستان دے اندر پایا تو رات کیڑی ہے 15 شعبان دی رات آئی آج والی آون والی رات تو امام الانبیاء دے دیوانوں قبران تے وینا حضور علیہ السلام دی سنت اس سنت نو ادا کرو حضور نے فرمایا من تمسک بسنتی اند فساد امتی فالہ اجر میات شہید حضور نے فرمایا میری ایک سنت نو جڑا زندہ کرے سی کل قیامت والے دن اکبر جہاد کرن والے مجاہدان دی صف وچ کھڑا کرے ساں اور 100 شہید دا ثواب گنا کے دے ساں تو میرے دوستو نکی نکی کام کرن دے نال بظاہر تے چھوٹے چھوٹے کام ہیں بظاہر سانو چھوٹے چھوٹے کام لگ دیں لیکن انہاں کمان دے نال اساں حضور دی سنت ادا کرینیاں جس وقت حضور علیہ السلام دی سنت ادا کرینیاں اللہ پاک سانو 100 شہید دا ثواب عطا کریندا اور امام الانبیاء دے دیوانوں شرح صدور دے اندر علامہ جلال الدین سیوطی لکھتے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرات محترم شرح صدور دے اندر علامہ جلال الدین سیوطی لکھتے نے ایک بندے دے والد دا وصال ہویا آخری گل ایک عالم دے والد دا وصال ہویا کچھ عرصہ اپنے والد دی قبر تے آندا ویندا رہیا تے بھی یاد رکھو والدین دی قبر تے یا کسی دی قبر تے ویندے ہو کم از کم اول آخر درود شریف ایک دفعہ الحمد شریف تے 3 دفعہ کل شریف یہ لازمی پڑھا کرو قبرستان ویکھیا اساں وینیا بس ہاتھ چائے منہ تے پھیر کے ٹر پیا اگر والد دی قبر کول گئے کھلوتے ہو تو ان مقبول ہائی دا ثواب تے مل گیا والد دی قبر دی زیارت دا ثواب تے مل گیا لیکن اس نے کوئی تحفہ تے پیش کر کے آؤ اس دے پڑوسیوں نے کوئی تحفہ تے پیش کر کے آؤ کوئی کلام پاک پڑھ کے پیش کر کے آؤ چند لمحے ٹھہر ونجو
وہ اپنے ایک والد دی قبر تے ویندا رہا. کچھ عرصے بعد اس نے قبر تے وینا چھوڑ دیتا. اس دا والد ایک رات اس نو خواب وچ ملدا. آدھا میرے بیٹے تو میرے کول آنا ہے, مینوں بڑی محبت ملدی ہے, تیرے آون دے نال مینوں بڑی محبت ملدی ہے, تے تو آونا کیوں چھوڑ دیتا؟ آدھا ابا حضور میرے آون دا تانوں پتہ ہے کہ ہاں جس وقت تو آنا ہے مینوں پتہ چل ویندا ہے. ایک اور وعدت تو نال آخری گل ایک گل یاد آ گئی ہے, زندگی دا کوئی بھی نہیں پتہ, شاید اگے میرے رسول تے آونا قسمت نہ ہوئے. ایک بندہ ہے اس دا معمول ہے اور روزانہ قبرستان وچ ونج کے بہ ویندا تے کوئی جنازہ آوے جنازہ پڑھدا تے شام نو آدا آؤ قبراں والے او اہل غربت رب تو آتے رحم کرے, اے آ کے گھر واپس لوٹ کے آ ویندا. ایک دن وہ جلدی واپس آ گیا تے قبرستان والے نو دعا نہ دتی, اے غربت والے اے قبراں والے تو آتے رب دی رحمت ہوے, گل نہ آکھ سکا. واپس آ گیا, گھر آ کے لیٹ گیا, ستا خواب وچ ویدھا اس دے دروازے تے بہت سارے چٹے کپڑے والے آ گئے تے آ کے اس نو بلیندے نہ آوانیا یا تو سانو ہدیہ نہیں دیتا. وہ خواب دے اندر اٹھی کے چلا گیا, ون کے پوچھدا اوے آون والے مینوں پوچھن والے تساں کون ہو تے کہ میرے کولوں ہدیہ منگدے ہو؟ کہ تو آنا ہے قبرستان وچ, سارا دن قبرستان وچ گزرینا ہے, شام نو سانو ایک دعا دے کے آنا ہے, رب تاری غربت تے رحم کرے, رب تانوں بخشے. آجو تو سانو دعا نہیں دیتی, اگے تو دعا دینا ہے, تیری دعا دے نال رب سانو درجات بلند کریندا ہے. آکھن لگا میری دعا دے نال تانوں اتنا فائدہ ہوندا ہے تو کہ میں تانوں روزانہ دعا دے کے آساں. حضرات محترم, آج دی محفل اللہ رب العالمین اپنی برگاہ دے اندر قبول و منظور فرماوے. انشاءاللہ چند لمحے بعد خطیب پاکستان مقرر شعلہ بیان حضرت علامہ مولانا امان اللہ سواگی صاحب تشریف لے آن والے ہیں. آج دی اس محفل دے مہمان نات خان سٹیج دی زینت بن چکے ہیں. انشاءاللہ اپنے پیارے انداز دے اندر حضور علیہ السلام دی برگاہ دے اندر ہدیہ نعت پیش کرے سن. سارے حضرات باذوق ہو کے سننا. اللہ رب العالمین دی حضور دعائے جو کچھ بیان کیتا ہے جو تے عمل کرن دی توفیق عطا فرماوے. وآخر دعواہم الحمدللہ رب العالمین.